اوکھی نکلی یہ رات اداسیاں دی کچھ فجر دے تارے کولوں او جیویں بخت دا تخت کھسی ویندا اے کہیں سیف دے مارے کولوں تے پوچھ عاقب لکار والا بھرا پوچھ عاقب دکھ بے وسیاں دے اے میرے دل دکھیارے کولوں اوے ہاتھ ہاں تے رکھ کے لگ وینا تیرے ڈھول چوارے کولوں جی بستے رہو سلامت رہو بہت شکریہ بہت مہربانی جملہ مہمانان گرامی جی بسم اللہ جی بیٹو صاحب بہت نوازش بہت شکریہ بسم اللہ جی بہت مہربانی جی بیٹا جی بہت شکریہ اللہ پاک دی قسم ملے خیر شاہ شیرازی دے دربار تے کھلو قسم پہ جنا بھیا 75 روپے والا نوٹ میں زندگی وچ پہلی بار رستم جائے دیتا ہے تاڑی اپنے سے اجے جائے واسطے تو کتنے والا ہوئی میں کہ 150 والا نوٹ کٹی کتو آوے جائے دے پر جایا تیرے نمبر کھلے بھائیان 75 والا نوٹ ہن تک جے روکنا آیا ہے اے پہلی بار میں انعام ملیا ہے تے میرے بھرا مستم جائے دی طرف ملے آئے اللہ کرے سی اس برکتہ پہنچن تے کام بدیا ہی راسی پائی جائے جی تشریف لائیو دوستہ مہمانہ نو نشستہ دیو اگلا شاعر صدا کہ ہم دیا تھا ہی ایک دوڑا میں تو موڑ دوڑے کو ہندہ جو کرتی ہیں دوڑا سنا دے نا پکی گا ہے ہن میرے بھرا حکم کر دیتا ہے تو دوڑا بھی میں سنائی دا پیام بھائی جن ڈبا پائے اگا میری قسمت میرے نصیب سائیں تسی خاص آئے سالیاں نظران وچ ہا خاص مقام تو اڈا جی بسم اللہ ہو گیا میرا میری محنت پوری ہو گئی سائیں تسی خاص آئے سالیاں نظران وچ ہا خاص پیر سجاد نوشائی صاحب پیر اسد محسن شیرالی صاحب صحیح توجہ کرنی ہے تسی خاص آئے ساڈیاں نظراں وچ ہا خاص مقام تو آڈا چپ کر کے کر تسلیم لے آئے تائیں ہر الزام تو آڈا تیرا سی دور جناب دی نگری چوں راسی دور جناب دی نگری تو اے بے دام غلام تو آڈا ساڈی وجہ تو آکے بنا وگڑے کئی نال سلام تو آڈا او بسم اللہ بہت شکریہ اے پیر میر امام دا انعام میری واسطے بڑا قابل قدر ہے شیرازی بادشاہ دا انعام جی تشریف رکھو بابا بشیر ساڈی میری دادا او ہوندے آن تے سو سو زیادتی ہے زیادتی ہے تالی مریا ہے بھائی چاچے بشیر واسطے چلو یہ دی واسطے کہہ دے دادا ہی ساڈی واسطے لاکھ لاکھ جی بسم اللہ جناب جی جی ٹھیک ہے جی جناب پیر فیصل شاہ شیرازی صاحب رائے عجب کل اور جناب فیصل سپرا صاحب پیر خضر ریاض صاحب جملہ باپ جی آیا نوا دیا ہے میری لسٹ پہ اگلا شاعر بجو میں بھائیان جھاٹ بجو سٹے کر لے انہوں نے باہنے میں اوہ اے ارشاد اے مووی ہونا کر گوا رہی گوا رہی اے سو میرا تے 400 میں کہیں ہو رو جانے ہاں پوچھ رہے بھائی اللہ بابے دی لمبی زندگی کرے دا سایہ دیر تک قائم رکھے سیرہ تے بہت ہی شفیق اور بہت ہی ملن سار بزرگ ساڑے اللہ تا اے انہاں بزرگاں دے دم نال رونقاں ایک دوڑا بزرگاں دے حصے دے وچ آ گیا ہے کرسیاں پمدیاں تک کہ بابا بشیر وٹو تیری نظر دوڑا پیا کرے نا کہ گلاں کوئیاں نہیں بن سچیاں گئیاں چوراں تو لوک مر کھیت گئے راوی والے بندے ہو بسم اللہ جی بھائی جان بہت شکریہ بہت مہربانی بابا جی توجہ کرنی ہے گلا کوڑیاں بھی مر سچیاں گئیاں چوراں تو لوک مر کھیت گئے بسم اللہ جناب بھرپور تالیاں استقبال کرنا ہے آل نبی اولاد علی آج دی تقریب دی جان ساڈی شان پیر سید علی زین شاہ شیرازی بھرپور تالیاں جناب امار ریاض سپرا صاحب بہت شکریہ
جی بسم اللہ جی پیر علی زین بادشاہ جملہ سنگت دے نال جی آیا نو آدھے آئے رب تواڑے بغیر رونکاں دھوریاں تے تواڑے بغیر چسائیں دھوریاں استاد محمد علی رینیوال صاحب جی بسم اللہ صحیح اٹھائی توجہ رکھنی ہے پیر اور اندے باندھیا تک کہ گلا کوڑیاں میں بڑ سچیاں گئیاں چوراں تو لوک مر کھت گئے جی ایک اور اعلان آج تجی میں آئے بھائی جان الیکشن ہوندا ہے نا تے مڑ خبراں تے نتیجے دسیں دے نتیجے آ رہے جی اعلان پے ہوندن میری لسٹ ایک اور شہر پہنچ گیا ہے بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے فخر رانی فخر پنجابی ادب ایشیا دا بہت بڑا نام نوجوان دلاں دی دھڑکن تاڑیاں بھرپور تاڑیاں اچ کل رات نو بانگاں دو دے نہیں اج بانگ چکا نو سکدا مار قاسم علی قاسم کروڑ صاحب واسطے بھرپور تاڑیاں جی سٹیج تے تشریف لایا ہو جی جی امام بان دینا ہے ہاں ٹھیک ہے نہیں نہیں